میں جدوں ایتھے غزل پڑھنی شروع کیتی آہی نا، اس ویلے مطلب کتنے دوست آہدے ہن مینوں بھئی ایہہ کی کریندا پیا اے۔ لیکن مینوں جتنا مقام ڈھیا، جتنی عزت ڈھئی، اوہ اج بیڑیاں دے روپ وچ تہاڈے سامنے۔ مطلب میرے کسے وی سامع جیہڑا ہے نا مینوں ڈسہارٹ نہیں کیتا۔ جس ہلا شیری توں ایہہ سفر ہوندا رہیا۔ قیدو جھنگ تے رنگ پور کھیڑے اکھیں دے، ہو گئے آپو آپ نکھیڑے اکھیں دے۔ قیدو جھنگ تے، راجہ مظہر ملائی صاحب، قیدو جھنگ تے رنگ پور کھیڑے اکھیں دے، ہو گئے آپو آپ نکھیڑے اکھیں دے۔ بن گئے راہواں نال کدی وی مکے نہ، وکھرے جائے کئی جھگڑے جھیڑے اکھیں دے۔ بن گئے راہواں نال کدی مڑ مکے نہ، وکھرے جائے کئی جھگڑے جھیڑے اکھیں دے۔ آپوں جانے دیس پتھلیا دسیا نہیں، کیوں نہ ہوندے روز بکھیڑے اکھیں دے۔ کیوں نہ ہوندے روز بکھیڑے اکھیں دے۔ شعر ویکھنا ہے کہ ہکے دینہہ چست دور وڑنڈی تے، ہکے دینہہ چست دور وڑنڈی تے، لگدے ہوسن کتنے گیڑے اکھیں دے۔ ہکے دینہہ چست دور وڑنڈی تے، لگدے ہوسن کتنے گیڑے اکھیں دے۔ میں دو شعر ہور سنا کے سٹیج چھوڑن لگا۔ انشاءاللہ جیہڑے دوست ایہہ کتاب پڑھسن نا، انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے، کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے۔ ایہہ بیڑیاں کدائیں پیراں چ بولسن، کدائیں آس دیاں بولسن، کدائیں لج دیاں بولسن، تے کدائیں انہاں رشتیاں دیاں بولسن کہ وسوں جے وسنیک کریوے تار حویلی جڑدی اے۔ سارے دوستاں توجہ کرنی ہے کہ وسوں جے وسنیک کریوے تار حویلی جڑدی اے، نیویاں ہوون جتھے کندھاں، کون چھڑیندا ہے جیون دا۔ وسوں جے وسنیک کریوے، عیسیٰ بھائی، وسوں جے وسنیک کریوے تار حویلی جڑدی اے، نیویاں ہوون جتھے کندھاں، کون چھڑیندا ہے جیون دا، کون چھڑیندا ہے جیون دا۔ اور شعر ویکھنا ہے، بڑی توجہ کرنی ہے کہ قبراں اچ ساڑ نہیں مکدا بھسیاں ہوئیاں ہڈیاں دا۔ قبراں اچ ساڑ نہیں مکدا بھسیاں ہوئیاں ہڈیاں دا، جیہڑا جیہڑا سائیاں ایتھے سیک سکیندا جیون دا۔ اچھا، ایہہ غلام عباس، ایہہ نکا صرف ایہہ مشاعرے واسطے بہاول پور توں آیا ہے۔ اوہدی فرمائش تے غزل دے دو شعر کہ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں، ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ ہوندے چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ وسی ہووے تاں ڈیوا کی اے، میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ واہ۔